ہر چیز تے قادر قدیر ہے تو، جو چاہے سو کر کے دکھا دینا ہے، پانی اتے زمین کھلار دینا ہے، تھما باج اسمان ٹکا دینا ہے، کرن لئی آرام تو بندے آندے، دن ختم کر کے تو رات پا دینا ہے۔ اسی طرح ضرورت دی تحت مڑ کے دے اللہ رات چو دن تو چڑھا دینا ہے۔ دیکھے تاج بردے نو پیغمبری دا، انہوں مصر دے تخت تے بٹھا دینا ہے۔ اوہ ہووے اوہ جو تینوں منظور ہووے، تگڑے ماریاں کولوں تو مروا دینا ہے۔ تے میں سورہ کاف دی ایک آیت پڑھی ہے، 15واں پارہ ہے، اور سورہ کاف دی آیت نمبر 13۔ یہ سورہ کاف جڑی ہے یہ مکی سورت ہے، اور یہ 12 رکوع نے، 110 آیات نے، 1570 دے کلمات نے، 6360 حروف نے۔ جیڑا آدمی سورہ کاف دی تلاوت کردا ہے، اللہ پاک او دے نامہ اعمال دے اندر 63,600 نیکی او دے نامہ اعمال دے اندر درج کر دیندے۔ اور حضرت ابو سعید خدری قید رضی اللہ تعالی عنہ فرماندے نے، قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم سورۃ الکہف فی یوم الجمعۃ اضاء لہ نور ما بین الجمعتین۔ جیڑا انسان جمعے والے دن سورہ کاف دی تلاوت کردا ہے، اللہ آن والے جمعے اس جمعے تو لگ کے اللہ آن والے جمعے دے اندر جمعے تک درمیان دے اندر اللہ نور ہی نور اس بندے واسطے پیدا کر دیندے نے، یعنی نور ہی نور ہو جاندہ ہے۔ آئیے اگے حدیث اور سناواں۔ اس حدیث دے راوی حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ نے فرماندے نے، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من حفظ 10 آیات من اول سورۃ الکہف اسم من الدجال۔ جیڑا بندہ سورہ کاف دیاں ابتدائی 10 آیات یاد کر لیندہ ہے، حفظ کر لیندہ ہے، اللہ اس بندے نو دجال دے فتنے دے کولوں محفوظ کر لین گے۔ ذرا غور کیجئے، یہ سورہ قاف جڑی ہے، یہ دی عظمت اور فضیلت اور شان کتنی ہے۔ اور جیڑا انسان سورہ قاف دیاں آخری 5 آیات رات نو پڑھ کے سوندہ ہے، آقا فرماندے نے جیڑے ٹائم دا وہ ذہن بنا کے سوئیں گا نا، انہاں 5 آیات دی برکت اینی ہے، اللہ اسے ٹائم تے ہی اس بندے نو بیدار کر دیں گے۔ یہ 5 آیات جڑیاں آخری سورہ کاف دیاں نے، تے پہلیاں 10 آیات جڑا یاد کردا ہے، نبی علیہ السلام نے فرمایا جدو دجال دا فتنہ ہونا ہے نا، جنہوں سورہ کاف دیاں پہلیاں 10 آیات زبانی یاد ہون گیاں، اللہ انہوں دجال دے فتنے کو محفوظ کر لیں دے۔ آئیے اگے مشرکین مکہ، انہوں نے آمینہ دے لال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولوں انہوں نے سوالات کیتے کہ اسی تیرا کلمہ پڑھاں گے، سانو 3 سوالوں دے جواب چاہیے۔ پہلی گل یہ صحابے کاف تے کون سن تے کنے سن؟
दूजी गल ये वे रूह की चीज है। ते तीसरी गल ये वे कि जुल्करनैन कौन सी। इन्हां तिन्नां सवालों के जवाब चाहिए और इन्हां तिन्नां सवालों के जवाब अल्लाह ने सूरा काफ के अंदर नकल किए हैं। लेकिन मैं पहला सवाल ही, क्योंकि तिने अगर करा तो जुमे का टाइम बड़ा थोड़ा है, मैं पहले सवाल नूं ही तुसां अहबाब के सामने रखना चाहना कि असहाबे काफ कौन सन ते किन्ने सन, और उन्होंने जवानी के अंदर ही अल्लाह दी तौहीद ते खुदा दी यकताई ते तन्हाई ते इकाई दा नारा मारिया। ऐ कुरान ने क्या है? अल्लाह फरमाते ने नहनु नकुस्सु अलैका नबअहुम बिल हक। ऐ मेरे प्यारे महबूब पैगंबर जनाबे मुहम्मद, उच्ची कह दियो सल्लल्लाहु अलैहि वसल्लम, सोनिया तुसी इन्हां दा वाकया बयान कर दियो, असी तुहानू असहाबे काफ दा वाकया बयान करने आ। इन्हां मुशरिकी ने मक्का ने तुहाडे कोलों सवाल कीता ते 15 दिन तक मेरे पैगंबर ते वही नहीं आई। अबू जाल रोज आउंदा दरवाजा खड़कांदा ते मेरे पैगंबर नू परेशान करदा ते आका फरमांदे ने कल आई फिर दसांगा, ते मेरे पैगंबर नू इंशाअल्लाह कहना भुल गया। हुण कई साडे अहबाब ये बात कहिंदे ने कि जो अल्लाह ते उहदा रसूल चाहे वो ही हुंदा है। अगर आका चाहते सन तो फिर जवाब क्यों ना दिता? ते रब ने सूरत अल अराफ के अंदर अपने नबी की जबाने नबूवत चो ऐलान करवा दिता है। आयत नंबर 188 है, तर्जमा जाके घर जरूर वेखिया जे। फरमाया कुल्ला अमली कुल नफसी नफ़अन वला ज़र्रा इल्ला माशा अल्लाह। फरमाया मैनू पूरी दुनिया का इख्तियार देने वाले हो, मुख्तारे कुल कहने वाले हो, मैनू ते अपने आप का इख्तियार नहीं। सोनिया कह दियो मैं अपनी जान दे नफे नुकसान का मालिक नहीं, मगर इल्ला माशा अल्लाह, मगर जो अल्लाह चाहे। इत्थे भी रोज अबू जाल आउंदा है, आंदा मुहम्मद साडियां गल्लां दा जवाब देना। मुशरिकी ने मक्का कहन लग पे कि मुहम्मद दा रब ते मुहम्मद नू छड्ड गया सल्लल्लाहु अलैहि वसल्लम। अरशां तो आवाज आउंदी है मा वद्दा का रब्बू का वमा कला। सोनिया तेरे रब ने तेनू छड्डिया भी नहीं ते तेनू भुलिया भी नहीं। अल्लाह अल्लाह अल्लाह। 16वें दिन जिबरील आए। सही बुखारी च 15 दिन, कुछ रवायात च 17 दिन भी है। ते आन के जिबरील की आंदे ने मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नू वला तकूलन्ना लिशैइन इन्नी फाइलुन ज़ालिका गदा इल्ला अयशा अल्लाहु वज़कुर रब्बक इज़ा नसीता वकुल असा यहदियनी रब्बी ले अक़रब मिन हाज़ा रशदा। सोनिया जदों भी वादा करो सानू विचों ना कढ़िया करो। की कहना है? इंशा बोलिया जे, बोलिया जे, इंशा अल्लाह कहना है। सोनिया सानू विचों नहीं कढ़ना। अगर नबी चाहते सन फिर 15 दिन वही क्यों ना आई? बोलिए, अगर पैगंबर चाहते सन। नबी देख सिहाबी आए कहने लगे जो अल्लाह तो दा रसूल चाहे। आपने फरमाया मेरे सिहाबी कुल शाह अल्लाह वहदा, एक है जो कल्ला अल्लाह चाहे, मैं मोहम्मद नहीं सल्लल्लाहु अलैहि वसल्लम। आइए जिबरील आए सोनिया सानू ना विचों कढ़ो, जदों भी वादा करना है की कहना है? वो बोलो तो सही की कहना है? हाँ तुसी भी किसी ना वादा करो तो यही कहना है इंशाअल्लाह। जो रब चाहे वो हुंदा है, जो जग चाहे वो हुंदा नहीं। वो जिवें चाहे जिस तरह चाहे।
ਉਵੇਂ ਹੀ ਕਰ ਦੇਵੇ, ਉਹਨੂੰ ਕੌਣ ਪੁੱਛਣ ਵਾਲਾ ਹੈ? ਉਹਨੂੰ ਕੋ ਪੁੱਛਣ ਵਾਲਾ ਹੈ? ਅੱਲਾ ਅੱਲਾ ਕਿਤੇ ਗੁਜ਼ਰ ਮੁਤਾਬਕ ਦੀ ਬਹੁਤ ਮੁਸ਼ਕਿਲ, ਕਿਤੇ ਗੁਜ਼ਰ ਮੁਤਾਬਿਕ ਦੀ ਬਹੁਤ ਮੁਸ਼ਕਿਲ, ਕਿਤੇ ਅੱਗੇ ਵਰਤਾਨ ਨੂੰ ਦੇ ਛੱਡਣਾ ਏ, ਨਾ ਦੇਵੇਂ ਤੇ ਚਾਂਦੀ ਦੀ ਛਾਪ ਨਾ ਦੇਵੇਂ, ਕਿਧਰੇ ਸੋਨਾ ਪਾਨ ਨੂੰ ਦੇ ਛੱਡਣਾ ਏ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਕਿਤੇ ਸੋਨਾ ਹੰਡਾਨ ਨੂੰ ਦੇ ਛੱਡਣਾ ਏ, ਕਿਤੇ ਟਾਕੀਆਂ ਪਾਟੀਆਂ ਗਲ ਅੰਦਰ, ਕਿਤੇ ਰੇਸ਼ਮ ਗਲ ਪਾਨ ਨੂੰ ਦੇ ਛੱਡਣਾ ਏ। ਦਿਲ ਕਰੇ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਰੋਗ ਲਾਵੇਂ, ਤੰਦਰੁਸਤੀ ਫਿਰੌਨ ਨੂੰ ਦੇ ਛੱਡਣਾ ਏ। ਤੰਦਰੁਸਤੀ ਜੇ ਕਿਸੇ ਨੂੰ ਰੱਬ ਰੱਖੇ, ਤੰਦਰੁਸਤ ਜੇ ਰੱਬ ਕਿਸੇ ਨੂੰ ਰੱਬ ਰੱਖੇ, ਨਹੀਂ ਕੋਈ ਉਸ ਨੂੰ ਕਰ ਬਿਮਾਰ ਸਕਦਾ। ਝੂਠ ਬੋਲਦੇ ਨੇ, ਗਲਤ ਆਖਦੇ ਨੇ, ਕੋਈ ਲੇਖ ਵਿੱਚ ਮੇਖ ਨਹੀਂ ਮਾਰ ਸਕਦਾ। ਉਹ ਜਿਵੇਂ ਚਾਹੇ, ਜੋ ਚਾਹੇ, ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਚਾਹੇ ਉਹ करे, ਉਹਨੂੰ को पूछन वाला है? बोलिए, कोई पूछन वाला नहीं। अल्लाह अल्लाह हक अल्लाह। सोने जदों भी वादा करो तो इंशाअल्लाह क्या करो। इधरों गल अल्लाह ने समझाई ते नाल ही अल्लाह आंदे ने नाहनु नकुस्सु अलैका नबअहुम बिल हक। सोने असी किस्सा सही सही बयान करने इन्नहुम फितियतुन। फितियतुन दा माना हुंदा है अजे इन्हां असहाबे काफ दी ना अजे मस फुटदी सी पई, पूरी दारी नहीं, मस उग रही सी, चढ़दी जवानी। ते जेड़ा बंदा जवानी दे अंदर इबादत करदा है, जवानी दे अंदर, आमीना दे लाल पूरी कायनात दे सरदार जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह कह दो सल्लल्लाहु। और नौजवानों तेरियां मेरियां जवानियां गलियां दे मोड़ां ते लंघदियां ने, क्लबां च लंघदियां ने, मैं खानियां च लंघदियां ने, शराबा पी के लंघदियां ने, बदकारी दे अड्डियां ते लंघदियां ने। आ वेख लै ऐ भी जवान ने जिन्हां जवानी चढ़दी दे अंदर अल्लाह दी तौहीद दा नारा मारिया। रब ने इन्हां दे तज़किरे अपने कुरान च कर दिते। अल्लाह अल्लाह अल्लाह। नौजवानों असल उम्र जवानी दी है, इबादत दी। हज भी जवानी दा, उमरा जवानी दा। जदों बंदा बुढ़ा हो जाए किसी पासे जोगा नहीं रहिंदा, उदों नूं मक्के नूं टोर छड्डदे ने। आ मैं कई बाबे उत्थे हरम च वेखे ने, पिशाब ते कंट्रोल ही नहीं रहिंदा, हरम दे सेहत च ही खलोते जांदे ही मूतरी जांदे ने। असल उम्र इबादत दी दर जवानी तौबा करदन शेवाए पैगंबरी। ते आका फरमांदे ने रजुलुन शाबुन नशा फी इबादतिल्लाह। जिन्हें जवानी दी उम्र दे अंदर अल्लाह दी इबादत कीती, ए नौजवान एदी जवानी गुजरदी है ते अल्लाह दी इबादत दे अंदर कुरान पढ़दियां, नमाज पढ़दियां, अल्लाह कोलों डरदियां। आका फरमांदे ने जेड़ा जवानी दे आलिम दे अंदर इबादत करदा है, अपनी जवानी दी चादर नूं हर दाग तो महफूज रखदा है। क़यामत दा दिन होएगा, मैं इस नौजवान नूं अपने अरश दा साया दे देवांगा। सुबहान अल्लाह। किते आका फरमांदे ने इगतनिम खमसन कबला खमसिन। 5 चीज़ां नूं गनीमत जानिया करो, 5 चीज़ां दे आ जान तो पहले पहले। पहली गल केड़ी है? शबाब का कबला हरामी का। ओए अपनी जवानी नूं गनीमत जान, बुढ़ापा आ जान तो पहले पहले। सेहत का कबला सुकमी का, सेहत नूं गनीमत जान, बीमार हो जान तो पहले पहले। वगना का कबला फकरी का, गनी होने नूं गनीमत जान, फकीरी हो जान तो पहले पहले। फरागा का कबला शुगली का, अपनी फरागत रहन नूं गनीमत जान, काम लगन तो पहले पहले। हयात का कबला मौती का, अपनी जिंदगी नूं गनीमत जान, मौत आ जान तो पहले पहले। वो समझ आ रही है ना? बोलो। फरमाया क़यामत दा दिन होएगा जदों बंदा अल्लाह दी अदालत दे अंदर पेश होएगा। 5 सवाल अल्लाह ने करने जे। इन्हां 5 सवालों का जब तक इंसान जवाब नहीं देगा
تے اللہ دی عدالت دے وچوں اپنے قدماں نو ہلا نہیں سکے گا. لا تزول قدم ابن آدم من عند ربہ حتی یسأل عن خمسن. فرمایا لوگوں 5 سوال اللہ نے کرنے. توجہ میرے وال، 5 سوال اللہ نے کرنے نے. پہلا سوال ان عمرہی فیما افنا. تینوں میں 90 سالہ 100 سالہ 70 سالہ میں زندگی دیتی، 10 کتھے کے آیا ہے؟ میری عبادت چ گزاری آ کہ میری بغاوت چ گزاری آ؟ تے دوجا سوال نوجوانو ان شبابہی فیما ابلا. تیری جوانی دے متعلق بھی تینوں پوچھیا جانا ہے، جوانی دے متعلق بھی سوال ہونا ہے. اور میں نوجوان تینوں میں جوانی دے قیمتی جوہر عطا کیتے، 10 کسے گزار کے آئے ہیں؟ میری عبادت چ گزاری آ کہ میری بغاوت چ گزاری آ؟ اگے تیسرا سوال فرمایا ان عمرہی ان شبابہی فیما ابلا. اللہ دے پیارے پیغمبر فرماندے نے تینوں میں قیمتی جو جوہر عطا کیتے جوانی دے، جس کسے تباہ کر کے آیا ہے. تے تیسرا سوال ان مالہی این اکتسبا. مال 10 کتھوں کمایا سی. چوتھا سوال فرمایا وفیما انفقہو. تے مال خرچ کتھے کیتا سی؟ بھیناں دے حق مار کے کمایا سی، یاراں دے حق مار کے کمایا سی، یا دنیا دے اندر کسے رشتہ داراں یتیماں دے حق مار کے کمایا سی؟ وفیما انفقا. تے مال خرچ کتھے کردا رہے ہیں؟ مسیتاں چ کہ رنڈی دے بازار دے اندر. مازا عاملا فیما علیما. جس گناہ دا تینوں پتا سی او گناہ کیوں کردا رہے ہیں؟ یہ 5 سوال ہونے نے جنہ دے اندر دوجا سوال جوانی دا. اللہ جدو عمر دا سوال کر لیا پھر جوانی دا کیوں؟ فرمایا جوانی دے اندر اگر اللہ دی عبادت تے اتر جائیں تو تاوی انتہا کر دینا، جے رب دی بغاوت تے اتر آئیں تو پھر بھی انتہا کر دینا. ہن ایوی نوجوان نے جنہاں دا تذکرہ قرآن کردا ہے انہم فتیتن آمنوا بربہم وزدناہم ہدا. فرمایا انہاں نوجواناں نے جوانی دے اندر اللہ دی توحید دا نعرہ مارے ہے. ایک کاؤں کنے سن؟ اللہ انہاں دی گنتی بیان کر دینے پہ. فرمایا سیقولون ثلاثۃ رابعہم کلبہم ویقولون خمسۃ سادسہم کلبہم رجما بالغیب ویقولون سبعۃ وثامنہم کلبہم قل ربی اعلم بعدتہم ما یعلمہم الا قلیل فلا تمار فیہم الا مراء ظاہرا ولا تستفت فیہم منہم احدا. کہہ دیو سبحان. قرآن آندا 3 سن چوتھا انہاں دا کتا سی، 5 سن 6واں انہاں دا کتا سی، 6 سن 7واں انہاں دا کتا سی، 7 سن 8واں انہاں دا کتا سی. یعنی 7 نوجوان انہاں نے جوانی دے عالم دے اندر اللہ دی اکائی تے یکتائی دا نعرہ مارے ہے. اے اصحاب کاف اس دور دے اندر بادشاہ سی جدا نا سی دقیانوس. اس بادشاہ نے تقریباً غالباً 67 سال حکومت کی تھی. اس دقیانوس نے اے دے دور دے اندر اللہ تو علاوہ غیر اللہ دی پوجا بڑی ہوندی سی تے قوم میلے چھیلیاں دی بڑی عادی سی. میلہ لگا تے میلے دے اتے نظر و نیازہ چڑھائیاں جا رہی نے، غیر اللہ دی پوجا ہو رہی ہے. ایک نوجوان وچوں اٹھیا تے پرا ایک درخت سی اتھے جا کے بہ گیا، دوجا اٹھیا وہ بھی جا کے اتھے بہ گیا، ایک ہور اٹھیا وہ بھی جا کے اتھے بہ گیا. یہ نا 7 نوجوان اس میلے چوں نکلے تے اتھے بہ گئے. اللہ اللہ حق اللہ. تے ہن ستے دے ستے چپ کر کے بیٹھے نے. ایک بندے گل کیتی دوجے بھی شروع کر دیتی. پتہ لگ گیا کہ اسی ستے ہی ہم زین ہاں.
جیڑا عقیدہ پہلے دا وہی ستویں دا. اللہ اللہ قرآن کی کہندا ہے انہاں ستاں نے نا توحید دا نعرہ ماریا اللہ اللہ. جدو انہاں نے نعرہ ماریا اللہ دی ایکائی تے یکتائی دا تو ہن پورے پنڈ چ ایک بندہ موحد ہوئے نا تو دی مشہوری زیادہ ہو جاندی ہے. بول دے نہیں. جس طرح حضرت ابراہیم علیہ السلام سن نا تے انہاں دی مشہوری زیادہ سی, وہ کلے ہی موحد سن. تے پوری قوم نمرود جڑی سی نا وہ غیر اللہ دی پجاری سی. تے جدو انہاں نے بتاں دے سر لائے لتاں لائیاں تے سارے کی کیا او جڑا ابراہیم نہیں نوجوان ادو حضرت ابراہیم دی عمر 16 سال سی. او دا ہی کام ہے, ہور تے کوئی مخالف ہی کوئی نہیں. اس طرح یہ بھی مشہور ہو گئے اللہ اللہ. تے وقت دے بادشاہ نے انہاں نو بلایا اپنے کٹہرے دے اندر کھڑیا کیتا, ہاں بھائی تو میں سنیا تسی میری حکومت دے باغی ہو تے تسی آندے ہو اللہ ایک کے رب دی توحید دے نعرے مار دے پھر دے ہو تے تسی اللہ دی توحید دے اشتہاری مجرم ہو. تے رب کہندے نے جدوں یہ جا کے کھڑے ہوئے نا واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں وَرَبَّطْنَا عَلَىٰ قُلُوبِهِمْ کہہ دیو وَرَبَّطْنَا عَلَىٰ قُلُوبِهِمْ اِذْ قَامُوا فَقَالُوا رَبُّنَا رَبُّ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ لَن نَّدْعُوَ مِن دُونِهِ إِلَٰهًا لَّقَدْ قُلْنَا إِذًا شَطَطًا. ایک اللہ دے نے اسی انہاں دے دلاں نو مضبوط کر دیتا وربطنا, اسی انہاں دے قدماں نو جما دیتا, انہاں دے حوصلیاں نو مضبوط کر دیتا. جدوں بادشاہ وقت دی عدالت دے سامنے پیش ہوئے کچہری لگی ہے پورا علاقہ جمع, بادشاہ وقت اپنی کرسی تے بیٹھا ہے تے نبی علیہ السلام نے فرمایا افضل الجہاد کلمت حق عند سلطان الجائر. بادشاہ دے سامنے اللہ دی اکائی تے یکتائی دا نعرہ مارنا سب تو وڈا جہاد ہے. یہ ہن کھڑے نے تے اللہ آندے نے اسی انہاں دے دلاں نو مضبوط کیتا تے کی آندے نے فقالوا ربنا رب السماوات. بادشاہ تو بھی سن لے تے بادشاہ دے حواریوں تسی بھی سن لو ربنا رب السماوات والارض. ساڈا رب جیڑا ہے او رب ہے جیڑا زمین تے آسمان دا رب ہے, زمین تے آسمان دا رب ہے. فرمایا ہایا لن ندعو من دونہی الہ لقد قلنا اذن شططا. اسی ہرگز اس اللہ دی ذات نہ شرک نہیں کران گے, اس رب تو علاوہ اسی کسے دجے نو پکاراں گے ہی نہیں خاص ساڈے جسم دے ٹکڑے بھی ہو جان. تے پتہ کی آندے نے ہا اولائے, ادھر میرے ول ویکھو میرے ول, ہا اولائے قوم اتخذوا من دونہ آلہۃ لولا یأتون علیہم بسلطان بین فمن اظلم ممن افترى علی اللہ کذبا. ہا اولائے اے قوم نو کی ہو گیا ہے, ہا اولائے قوم اتخذوا من دونہ, انہاں نو کی ہو گیا ہے, انہاں رب نو چھڈ کے تے اینا بتاں نو اپنا خدا سمجھ لیا, اللہ نو چھڈ کے تے اینا مردیاں تے قبراں والیاں نو اپنا الہ سمجھ بیٹھے نے. یہی تے میرا مسلک ہے کہ داتا قبر والا نہیں, داتا عرش والا ہے. داتا کتے وے عرش تے وے, فرش داتا ہو سکتا او بولو تے صحیح.
یہی کہن دے جیڑا مسلک انہاں 7 بھابیاں دا وہی مسلک ساڈا ہے. یہ 7-8 بھابی سن اس دور دے. وہ بول دے نہیں اسی بھی یہی آنے ہیں نا. وہ بولو اسی ولیاں دے گستاخ نہیں. ولی ہوئے تے رجسٹرڈ ولی ہوئے. ولی دی جتی دی خاک میری اکھاں دا سرمے. ولی دی جتی میرے سر دی پگ ہے. کون کہندا اسی ولیاں دے گستاخ ہاں؟ وہ بولو اسی آنے ہاں. اسی نہیں کہندے پر او دی رجسٹریشن خدا تے کرے نا رحمان کرے. اسی تے آنے ہاں ساڈا مسلک کی ہے. اے بزرگی بزرگاں دی بے شک بجا ہے. ساڈا مسلک منہج دعوت پیغام. اے بزرگی بزرگاں دی بے شک بجا ہے پر وعدے تے کاٹے دا مالک خدا ہے. بزرگی بزرگاں دی بے شک بجا ہے پر وعدے تے کاٹے دا مالک خدا ہے. امامت امامہ دی بے شک بجا ہے پر اطاعت دے لائق صرف مصطفیٰ ہے. کون آندا ہی ولیاں دے گستاخ پر ہوئے ولی تے ولی دی جتی دی خاک ساڈیاں اکھاں دا سرما ہے. ولی دی جتی ساڈے سر دی پگ ہے. اے ولی نے مشرک رب دا ولی نہیں تے بدتی رب دا ولی. بولو ولی کون ہے؟ واللہ ولی المؤمنین واللہ ولی المتقین. متقی ولی ہے تے مومن ولی ہے. مومن دا اللہ بھی ولی ہے تے اللہ مومن دا ولی ہے. اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات اولئک اصحاب النار ہم فیہا خالدون. اللہ ولی مومنین دا تے مومنین ولی نے اللہ دے. ایک ہی آندے نے ولی ساڈی قوم نو کی ہو گیا ہے؟ ہؤلاء قوم اتخذوا من دونہ آلہۃ. یہ ساڈی قوم نو کی ہو گیا ہے؟ انہاں اللہ نو چھڈ کے انہاں قبراں تے بتاں نو اپنا الہ بنا لیا ہے. لولا یاتون علیہم بسلطان بین. انہاں دے کول انہاں دے پوجن دی بتاں دی عبادت کرن دی کوئی دلیل بھی نہیں. کڈی سادہ جی گل ہے. ہونا جنہیں قبراں دے پجاری نے انہاں نو پوچھو وہ اپنے واقعات سناندے نے. اگلے دن ایک مولوی پہ آکے ساڈا عیسائیاں نال مناظرہ ہویا ہے تے اہاں عیسائیاں نو کہا تھوڑا عیسیٰ تے آندا ہی قبر تے کھلو کے کم باذن اللہ تے ساڈا عبد القادر جیلانی ود جے تھوڑے نا وہ قبر تے ڈائریکٹ ہی آندا کم باذنی میرے حکم نہ اٹھ. میں کیا ظالما نبی نالوں بھی بتا چھڑیائی تے اللہ دی ذات نالوں بھی بتا چھڑیائی. وہ باذن اللہ نبی کہہ رہا ہے. اگر نبی اٹھاندا ہے اللہ دے حکم نہ تے نبی دا معجزہ ہے تے معجزے چ ہاتھ نبی دا ہوندا ہے قدرت عرش والے خدا دی ہوندی ہے. وہ دے چ نبی دا کمال نہیں. کہ اگر کوئی کرامت ظاہر ہوندی ہے کسی ولی کو کرامت دے اندر بھی ولی دا کمال نہیں. کرامت چ ہاتھ ولی دا ہوندا ہے قدرت عرش والے خدا دی ہوندی ہے. اللہ میری توبہ تے اے ولی کی آندے نے انہاں کو کوئی دلیل بھی نہیں. پوچھنے آ دلیل بھی کو نہیں. ایویں ہی رب نو چھڈ کے تے غیراں نو پوجی. اہی بھی یہی آنے آ ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم. اے رب نو چھڈ کے جنہاں دی تسی پوجا کردے ہو اے بھی تھوڑے ورگے بندے ہی نے. عباد امثالکم.
اے قرآن کہہ رہا میں اپنی گل نہیں کرتا پیا. اللہ اللہ یہ جدو انہوں نے نہیں گل کہی فمن ازلم ممن افترا علی اللہ کذبا وہ تو وڈا ظالم کون ہو سکتا ہے جڑا رب دی ذات نہ شرک کرتا ہے. تے شرک سب تو وڈا ظلم ہے. ان الشرک لظلم عظیم. تے اللہ نے 18 نبیوں دا نام لے کے سائیاں والے والیو قرآن چ کیا وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ اگر 18 نبی بھی میری ذات نہ شرک کر دے میں انہاں دی زندگی تے اعمال بھی تباہ و برباد کر دیندا. اللہ نے اپنے نبی نو مخاطب کر کے کیا لَئِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ میرے محبوبہ تو نظر اٹھائے قبلہ تبدیل ہو جائے تو جس جگہ تے لیٹے میں اس جگہ نو روضہ تم میں ریاض الجنہ بنا دے. تو جس قبرستان چ دعا کرے میں اس قبرستان نو جنت دا ٹکڑا بنا دیاں. سونیا تو نکاح بدلے جبریل آ جائے تو نکاح چینج کرے میکائیل آ جائے. تیری ہر ادا نو اپنا قرآن بنایا لیکن میرا قانون ضابطہ اس جگہ تے یہ اپنی جگہ. اگر تو بھی میری ذات نہ شرک کرے گا میں تیری زندگی تے اعمال بھی تباہ و برباد کر دیاں گا. شرک دی معافی نبیاں نو نہیں تے پوری کائنات دے سردار نو نہیں تے مینوں تے تینوں شرک دی معافی کیویں ہو سکتی ہے. اس واسطے کیا ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء. شرک معاف نہیں جی کرنا میں سارے گناہ معاف کر دیا. ومن یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ مشرک تے ہمیشہ واسطے اللہ نے جنت نو حرام کر. ہن ایک ہی کہن لگے اس تو بڑا ظالم کون ہے جڑا اللہ دی ذات نہ شرک کردا ہے. وَإِذْ اعْتَزَلْتُمُوهُمْ وَمَا يَعْبُدُونَ إِلَّا اللَّهَ فَاوُوا إِلَى الْكَهْفِ يَنشُرْ لَكُمْ رَبُّكُمْ مِنْ رَحْمَتِهِ وَيُهَيِّئْ لَكُمْ مِنْ أَمْرِكُمْ مِرْفَقًا. آندے نے اسی تے پائی اس بات تو بیزار ہاں اسی تے رب تو علاوہ کسے دی عبادت کر سکدے پاویں ٹکڑے کر دیتے جان سولیاں تے چار دیتا جائے اسی یہ کام نہیں کر سکدے. تے اللہ کے دعا کر دینے اللہ اپنی رحمت ساڈے تے کر دے. یہ نا ایک ایک کر کے وچوں نکل دے گئے. ایک سامنے بار بار نہ ایک غار سی جنہوں کیا جاندہ ہے کاف. یہ جا کے نہ ستے دے ستے اتھے وڑ گئے تے انہاں نو راہ دے وچ ایک چرواوا بھی ہی سی. وہ چرواہا بھی انہاں دے نال رل گیا تے چرواہاں دے نال اکثر کتے بھی ہوندے نے اکثر کتے بھی ہوندے نے. وہ کتا بھی پیچھے پیچھے ٹر پیا. وہ چرواہا کتے نو ترائے پر کتا آگے جائے. محدثین نے لکھیا کتے نے کہا اللہ منو زبان تے عطا کر میں کوئی گل کر لاں. تے کتا آندا ہے او رب دے ولیو میں تھانوں چھڈ کے نہیں جا سکدا پاویں جو مرضی ہوئے اللہ میں انہاں نوں چھڈ کے نہیں جا سکدا. تے کتا ولیاں دے نال رلیا تے اللہ نے کتے دا تذکرہ اپنے قرآن چ کر دیتا ہے. تے نبی نوح دا پتر نبی نوح نالو جدا ہویا تے رب نے نوح دے خاندان چوں ہی کٹ دیتا ہے. سبحان اللہ سبحان اللہ. ویلا کتے بھی رہے اللہ نے اس کتے دا تذکرہ بھی اپنے قرآن چ کر دیتا ہے. جڑی غار سی نا سامنے داخل ہوئے غار دے اندر تے کتا غار دے دروازے اگے بہ گیا. یہ سارے ولی اندر داخل ہو گئے. سی آئی ڈی پہنچ گئی ہے وقت دے بادشاہ دقیانوس نو کہ او جڑے 7 نوجوان نے وہ سامنے غار دے اندر وڑ گئے نے. اللہ اکبر کبیرہ. تے دقیانوس کی کہندا ہے غار دے وچوں جا کے انہاں نو لے کے آؤ. جیڑا بندہ غار دے اندر وڑدا ہے اونوں دہشت یہ نہیں پیندی ہے. یہ نہ ستے دے ستے ستے نے تے اکھاں انہاں دیاں کھلیاں نے. سبحان اللہ اللہ اللہ. یہ کنے سال ستے رہے اے قرآن جے میرے اگے. اللہ آندے نے جدوں گئے ام حسبتا
ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا. ہر قرآن آندا ہے او صحابے کاف رقیم تختی تے نام لکھے سن انہاں دے تختی تے جویں اشتہاری جڑے مجرم انہاں دے نا نہیں لکھے ہوندے تصویراں لگیاں ہوندیاں نے تھانے چ پیا اشتہاری مجرم نے جتھے کو ملے سانو دسیا جے ایویں انہاں دیاں وی تختیاں لگیاں سن تے اوتے نا لکھے سن انہاں ستاں دے تے تختی دے اوتے لکھیا سی بھی جتھے مل سانو دسیا جے تے اشتہاری کہندے نے اللہ دی توحید دے مجرم والرقیم. اللہ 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 تے قرآن کہندا ہے سقاف کاف کیوں کیا جاندا وہ غار دا نام کاف سی تے اذ اول فتیۃ الی الکاف فقالوا ربنا اے ہن ستے جدوں داخل ہوئے نے نا تے دعا کردے نے فقالوا ربنا آتنا من لدنک رحمتا وہیئ لنا من امرنا رشدا. اللہ ساڈے تے رحمت کر دے تے ساڈے معاملے نو آسان کر دے. انہاں نے دعا کی تھی تو ہن لگا جی آسان ہون تے رحمت بھی لگی جی ہونا. ادھر میرے وال ویکھیا جی فَضَرَبْنَا عَلَىٰ آذَانِهِمْ. ہائے ہائے جویں ماں بچے نو گود چ پا کے نا چاندی اللہ کاکا سو جا اللہ کاکا سو جا آندی ہے کہ نہیں بولو. فَضَرَبْنَا عَلَىٰ آذَانِهِمْ فِي الْكَهْفِ سِنِينَ عَدَدًا. اللہ آندے نے اسی رحمت دی گود چ پا کے اپنی گود چ انہاں نو رحمت دیاں تھپکیاں دتیاں تے اے 309 سال تک ستے ہی رہے. سبحان اللہ سبحان. 309 سال تک ستے ہی رہے. انہاں دے سون دا تذکرہ بھی قرآن کردا پیا. فرمایا وَلَبِثُوا فِي کافہم ثلاثمائۃ سنین وازدادوا تسعا. اللہ اللہ اے 309 سال ستے رہے. اللہ انہاں دے لباس خراب نہ ہوئے فرمایا نہیں. اللہ انہاں دے وال نہ ودے فرمایا نہیں. انہاں دے ناخن نہ ودے فرمایا نہیں. آسا حکم دے دیتا والو تساں ودنا ہی نہیں تے جسمو تساں خراب ہونا ہی نہیں. ہائے ہائے فرمایا تساں اے جسمو تساں خراب نہیں ہونا تے والو تساں ودنا بھی نہیں تے ناخنو تساں ودنا بھی نہیں تے اے کپڑے ہو تساں بھی پسیدہ نہیں ہونا. اللہ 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 تے جدوں اے گلاں رب نے کہہ دتیاں اللہ پاک فرماندے نے اے 309 سال ستے رہے. اللہ پھر سورج نہیں سی چڑھدا فرمایا سورج تے روز چڑھدا سی. سورج نو بھی کہہ دیتا سی سورجا چڑھنا ہی تے سجے پاسے چڑھی تے ڈوبنا ہی تے کھبے پاسے ڈوبی. وَتَرَى الشَّمْسَ إِذَا طَلَعَت تَزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينِ وَإِذَا غَرَبَت تَقْرِضُهُمْ ذَاتَ الشِّمَالِ وَهُمْ فِي فَجْوَةٍ مِّنْهُ ذَلِكَ مِنْ آيَاتِ اللَّهِ مَن يَهْدِ اللَّهُ فَهُوَ الْمُهْتَدِ وَمَن يُضْلِلْ فَلَن تَجِدَ لَهُ وَلِيًّا مُرْشِدًا. سورجا چلنا ہی تے سجے پاسے چڑھی ڈوبنا ہی تے کھبے پاسے ڈوبی. میرے ولی چٹیل میدان چ ستے نہیں اتے صاحبان کوئی نہیں اتے لینٹر کوئی نہیں کسے درخت دا سایہ نہیں. جدو ڈوبنا ہی تے سجے پاسے ڈوبی کتے میرے یاراں نو دھوپ نہ لگ جائے. اللہ پھر ایکو پاسے ہی پے رہے فرمایا نہیں. وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَتَحْسَبُهُمْ أَيْقَظًا وَهُمْ رُقُودٌ. وہ ستے نے تے اکھاں انہاں دیاں کھلیاں نے. ویکھو اینو رب آندے جے تے اللہ آندے نے انہاں دے پاسے بھی میں اپنی قدرت دے نال آپ ہی پلٹدا رہیا.
اب ویکھ لو جڑے کروٹ بدلنا نہیں جانتے ہیں میں حیران آپ اسے مشکل کشا مانتے ہیں. جڑے ولی اپنا پاسا آپ نہیں پلٹ سکتے وہ تیری میری مشکل کشائی کیویں کر سکتے ہیں؟ اللہ نے وَنُقَلِّبُهُمْ ذات الیمین و ذات الشمال، میں انہاں دے پاسے بھی آپ ہی پلٹدا رہا. 309 سال کوئی تھوڑا عرصہ نہیں. حضرت عزیر سننا کہنے لگے اللہ بستی ہڈیاں پئیاں نے، اے بستی دے نشانات نے، اتنے بھی کوئی وسدا ہی ہوئے گا تے اللہ تو کیویں اٹھائے گا؟ رب نے حضرت عزیر نو اتھے ہی فوت کر دیتا. فاماتہ اللہ مئۃ، 100 سال تک. 100 سال تو بعد اٹھے. ثم بعثہ قال کم لبثت، عزیر کنی دیر ٹھہرے؟ قال لبثت یوما او بعض یوم. اللہ سویرے ستا تے 12 بجے اٹھ پیا. سویرے ستا بولو 12 بجے اٹھ پیا، ایک دن یا دن دا کچھ حصہ. حضرت عزیر نے کیا ویکھ لے 100 سال گزر گئے نہیں آ تیرا کھوتا بھی کول ہی کھلوتا ہی تے کھوتے دے اوتے جڑا کھانا سی نا، فرمایا عزیر کھانا بھی ویکھ جے تازہ ہی ہے، ہاں تیری کھانا روٹی بھی خراب نہیں ہون دیتی. اللہ اکبر. تے اٹھے تے 40 سال دے تے جدو ستے ادو بھی 40 سال دے. 40 سال دے داڑھی کالی تے اٹھ کے نا تے تر پے بستی نو. تے بستی دے وچ گئے نا تے انہاں دے جڑے پوترے تے دوترے سن نا انہاں دیاں داڑیاں چٹیاں تے دادے دی داڑھی کالی. تے کما 100 سال دی انہوں جا کے ملے سلام لئی تے کہنے لگے میں عزیر ہاں. وہ کہنے لگی گل کرنے والی کر، انہوں تے 100 سال ہو گئے نے گم ہو گیا عزیر. اے نہیں ماں میں ہی عزیر ہاں. تے کہنے لگی تو عزیر ہے تے پھر اللہ نو کہنا مینوں بینائی دے میں اکھاں تو نبینی ہاں. تے عزیر دی تے دعا اللہ رات ہی نہیں سن کردے. اسی ٹائم اللہ اس اماں نو اکھاں دے دے اکھاں. انہوں مائی نو بینائی ملی، انہیں دعائی پا دیتی بستی دے اندر بستی والے ہو عزیر ہی جے. سبحان اللہ. انہاں دے پاسے بھی اللہ دے نے میں آپ ہی پلٹدا رہا. قرآن کہندا وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَیْہِ بِالْوَسِیطِ، انہاں دا کتا بھی اپنے پنجے پھیلائے اتھے ہی بیٹھا ہے. تے بادشاہ وقت جڑا سی انہیں اس غار دے اگے دیوار مروائی سی. دقیانوس نے یہ اندر بھکھے ہی مر جان گے، انہاں نو کوئی چیز باہروں اندر نہیں جائے گی، اندروں باہر نہیں آ سکن گے. اتوں آواز آئی بادشاہ تو دیوار مروائی ہے میرے ولی مارن واسطے، میں دیوار مروائی ہے اپنے ولی بچان واسطے. میں تے دیوار اس واسطے مرائی ہے نا دی نیندر بھی نہ خراب ہو جائے. اللہ اکبر اللہ سبحان. یہ نا چرواہا کو بکریاں چاردا سی پیا، انہیں کہا کند بنی ہے گار اگے کند نہ ٹائیے، کند ٹانی چاہیے. کہا کہ والا ویکھیے تے صحیح اندر ہے کی ہے. وہ جڑا بادشاہ سی نا اس وقت دا، یہ جڑا بادشاہ سی 309 سال بعد جڑا یہ بڑا نیک سی. انہیں کیا بھی اللہ نے مرن تو بعد زندہ کرنا ہے. قوم جڑی سی اس بات دی انکاری پہ مرن تو بعد رب نے زندہ نہیں کرنا. قوم نے بادشاہ نو کیا بھی یہ دلیل دے کہ رب نے مرن تو بعد زندہ کرنا. سانو دلیل دے پھر اسی مننا گے. ہن تے مریاں نو ہی سارا کچھ منی جاندے نے نا. وہ بولو مریاں نو غسل بھی آپ دیندے نے، کفن بھی آپ دیندے نے، قبر چ لادی بھی آپ لاندے نے، تے مڑ کے مڑا موئی مٹی پا کے آندے نے بابے ہری ہے جمعرات نو آندے نے. اجے بھی وہ زندہ ہے. ساڈے بابا جی ہوندے سن نا ایک گجرالے دے، آندے نے ایک بندہ مروا بھی لیا او دا رونا پٹنا پا بھی لیا. ایک بندہ مروا بھی لیا او دا رونا پٹنا پا بھی لیا. انہوں گٹکاں تے بخشا بھی لیا، انہوں گٹکاں تے بخشا بھی لیا. او دا جوڑا چالیے دا پا بھی لیا، پر مردہ اجے بھی زندہ ہی رہا. ہر کم کر لیا مولوی نے تے اجے بھی مردہ زندہ ہی. تے پتہ کی آندے نے جے تیرے مردے نہیں مردے. اللہ جتھے لیٹے ہے یوسف احرار ساڈی جماعت دے عالم دین سن، اللہ انہاں دی قبر نو جنت دی کیاری بنا. وہ آندے نے جے تیرے مردے نہیں مردے
وچ قبر دے گلاں نے کر دے اور جے تیرے مردے نہیں مردے وچ قبر دے گلاں نے کر دے انہوں قبروں باری سکا لیا کر کسے شیشے وچ سجا لیا کر دل کرے تے کدی بلا لیا کر مرن مران دی گل ہی مکا اللہ اللہ اے مردے جڑے دنیا تو ٹر جاندے نے منا موئی مٹی دے تھلے اے تھوڑیاں پکاراں سن دے ان تدعوہم لا یسمعوا دعاءکم ولو سمعوا ما استجابوا لکم ویوم القیامت یکفرون بشرککم ولا ینبئک مثل خبیر فرمایا اگر سن لین تے جواب ہی نہیں دے پہلی گل ہے سن دے ہی نہیں جے سن لین تے جواب نہیں دے سکتے اس چرواہے نے کند ڈھا دیتی تے ادھروں عرشاں تو آواز آؤندی ہے جدوں انہیں چرواہے نے کند ڈھائی وَكَذَلِكَ بَعَثْنَاهُمْ لِيَتَسَاءَلُوا بَيْنَهُمْ قَالَ قَائِلٌ مِّنْهُمْ كَمْ لَبِثْتُمْ قَالُوا لَبِثْنَا يَوْمًا أَوْ بَعْضَ يَوْمٍ قَالُوا رَبُّكُمْ أَعْلَمُ بِمَا لَبِثْتُمْ فَابْعَثُوا أَحَدَكُمْ بِوَرَقِكُمْ هَٰذِهِ إِلَى الْمَدِينَةِ فَلْيَنظُرْ أَيُّهَا أَزْكَىٰ طَعَامًا فَلْيَأْتِكُمْ بِرِزْقٍ مِّنْهُ وَلْيَتَلَطَّفْ وَلَا يُشْعِرَنَّ بِكُمْ أَحَدًا ستے اٹھے نا آندھے نے کنی کو دیر ٹھہرے ہیں کنی کو دیر تھے ٹھہرے ہیں آندھے نے سویرے ستے ہیں ہون اٹھ پہ ہیں سویرے ستے ہیں 12 بجے اٹھ پہ اللہ انہوں نے پتہ ہی نہیں 309 سال لنگے نے تے نبی نو بھی نہیں پتا 100 سال لنگے نے اتنے ہوں بابیاں دیاں بلیاں بھی علم غیب جاندیاں نے بابیاں دے کول جن نے 10 دن تینوں توید کنے پائے نے تے کتھوں لکھوائے نے تے کتھے رکھے نے اور جے صحابے کاف ولیاں نو پتہ نہیں نہ لگا تے اج دے بابیاں نو بھی پتہ لگ سکدا اے رجسٹرڈ ولی نے جنہاں دی رجسٹریشن قرآن کرتا ہے رحمان کرتا ہے کہنے لگے ایک دن تے دن دا کچھ حصہ سویرے ستے ہیں 12 بجے اٹھ پہ تے وچوں ہی بول کے آندے نے قالوا ربکم عالم بما لبثتم یہ رب ہی زیادہ جاندا ہی کنی دیر ٹھہرے سانو نہیں پتا اللہ اللہ فَبَعَثُوا أَحَدَكُمْ بِوَرَقِكُمْ هَٰذِهِ إِلَى الْمَدِينَةِ فَلْيَنظُرْ أَيُّهَا أَزْكَىٰ طَعَامًا فَلْيَأْتِكُمْ بِرِزْقٍ مِّنْهُ وَلْيَتَلَطَّفْ کہنے لگے چھڈو اللہ جاندا ہے اے لو پیسے ایک جنے نو کیا ادا نام سی یملیسا جنہوں نے کیا پیسے پھڑ جا کے وہ شہر چو کھانا لے کے آ تے کھانا کوئی پکیزہ لے آئی ادو لوگ بتاں دے نام تے بڑا دیندے سن کہنے لگے پاک کھانا لے آئی پاک یہ جدو گیا نا بازار یہ آندا یار ایتھے ایک دکان ہوندی وہ کدھر گئی ہے ایتھے بازار ایویں دا سی ہن کیویں دا ہو گیا انہیں جا کے نا ویکھ کے نا تے ایک بندے نے جا کے پیسے دیتے آلا بھی روٹی دے وہ پیسے ویکھ کے آندا کدو خزانہ لبئی خزانہ لبئی آندا نہیں خزانہ تو نہیں لبا میرے اپنے ذاتی پیسے نے انہیں کہا لگتا ہے تینوں کدو خزانہ لبا ہے یہ تو سکہ 309 سال پرانا ہے آندا نہیں نہیں دکھیا نوسری بادشاہ انہیں کہا بادشاہ تو کدوں دا گزر گیا 309 سال لنگے نے اے جڑا تیرے کو کھسا انہیں نال دے دکانداراں نوں اکٹھا کر لیا بھئی آؤ بھائی وہ سارے رل گئے آندا یار میرے نال مذاق نہ کرو تسی مینوں روٹی دیو میں تھانوں پیسے دیتے انہیں کہا بھئی یہ ہن نہیں چل دے یہ 309 سال ادو چلتے ہوں سن 309 سال پہلے اچھا وہ پھڑ تڑ کے بادشاہ کو لے گئے بادشاہ اگے ہی آندا سی انہیں دعا کیتی سی بادشاہ نے اللہ کوئی منو دکھا نا معجزہ کوئی معجزہ دکھا رب قد ترا اختلاف ہؤلاء مبعث لہم آیتن اللہ منو کوئی معجزہ دکھا
منو کو کرامت وکھا کے تم مردیاں نو زندہ کیویں کرنا ہے، یہ ساری قوم میرے کو آ گئی ہے، آندے نے رب نے مردیاں تو زندہ نہیں کرنا، اللہ کوئی ایسی کرامت وکھا، اپنی نشانی وکھا کہ تو ستیاں نو مردیاں نو بھی زندہ کرے۔ بادشاہ دے کول لے گیا، کہن بادشاہ نے سکھا، آندے کدوں ملے، کدوں سکہ ملے، اے نہیں، اے تے 309 سال پرانا ہے۔ وہ بادشاہ لامے کر کے آندا میں تینوں صحیح گل دسنا، اگر تو بھائی ویکھنا ہے تے میرے نال 6 ساتھی اور نے، او جڑی غار ہے نا کاف او دے اندر نے، تے آ میرے نال میں تینوں وکھا دینا۔ بادشاہ نو نال لیا تے لے کے آ گئے تے وَلْيَتَلَطَّفْ، اینو سمجھا کے کلیا ہی بھی کہے نا تو کوڑی گل نہیں کرنی، گرم نہیں بولنا، نرمی نہ پیش ہونا ہے۔ تے اے جڑا وَلْيَتَلَطَّفْ ہے نا، ایتھے قرآن دا عد ہوندا ہے۔ ہاں جی راشد صاحب، انہاں نے اپنی جوانی دے اندر اللہ دی توحید دا نعرہ ماریا تے رب نے قرآن دی جوانی چی انہاں دا تذکرہ کر چھڑیا۔ سبحان، کیوں مولانا؟ وَلْيَتَلَطَّفْ تے قرآن دا عد دے، انہاں جوانی چ اللہ دی اکائی تے تنہائی نو منیا تے رب نے قرآن دی جوانی چ انہاں دے تذکرے کر چھڑے۔ بادشاہ نو لے کے آیا، کہندا بھئی باہر کھلو، میں تینوں اندر بلانا۔ اندر جا کے انہیں دسیا بھئی باہر بادشاہ وقت آیا۔ جدو اندر گئے نا تے بادشاہ انہاں نے ہم کلام ہویا تے انہاں نے بادشاہ نو دعاواں دتیاں، استودعک اللہ والسلام علیک ورحمت اللہ وبرکاتہ حافظک اللہ وحافظ ملکک ونعوذ باللہ من شر الانس والجن۔ اوے بادشاہ اللہ دیاں حفاظتاں، اللہ تیرے تے سلامتی کرے، تیرے تے اللہ اپنی رحمتاں تے برکتاں کرے، اللہ تیری حفاظت فرمائے، اللہ تیرے ملک تیری بادشاہی دی حفاظت فرمائے۔ تے اسی پناہ مانگنے اس اللہ دے نال، اس شریر جنہ تے انساناں دے کولوں اللہ تینوں محفوظ رکھے، جنہ تے انساناں دے کولوں۔ انہاں نے دعا دیتی تے بادشاہ نو دعاواں دتیاں تے پھر اوتھے ہی لیٹ گئے۔ اج بھی انہاں دے ٹانچے اوتھے پئے نے کاف غار دے اندر، اج بھی انہاں دے ٹانچے پئے نے، انہاں دے جسم اج بھی اوہی پئے نے۔ انہاں نے کی کیا؟ اللہ اللہ، انہم ان یظہروا علیکم یرجموکم او یعیدکم فی ملتہم ولن تفلحوا اذن ابدا۔ کہنے لگے اپنے آپ نو زار نہ کرو، یا تھانو مارن دے یا تھانو تھوڑے دین تو پھیر دین گے، تسی ہرگز فلاح نہیں پاؤ گے۔ میرے بھائی اللہ پاک نے پھر انہاں تے موت جاری کر دیتی، یہ اتھے ہی سو گئے۔ اج بھی انہاں دیاں میتاں قبراں تو باہر، قبراں نہیں بنیاں اوویں زمین تے پئیاں نے، رب انہاں دے جسماں دی آپ حفاظت کر رہے ہیں۔ اللہ تعالیٰ منو تے تھانو عمل دی توفیق عطا فرمائے، وہ جویں چاہے اوویں ہی کردا ہے۔ ہر چیز تے قادر قدیر ہے تو، جو چاہے سو کر کے دکھا دینا ہے، پانی اتے زمین کھلار دینا ہے، تھما باج اسمان ٹکا دینا ہے، کرن لئی آرام تو بندے آندے، دن ختم کر کے تو رات پا دینا ہے۔ اسی طرح ضرورت دی تحت مڑ کے دے اللہ رات چو دن تو چڑھا دینا ہے، دیکھے تاج بردے نو پیغمبری دا انہوں مصر دے تخت تے بٹھا دینا ہے، اوہ ہووے اوہ جو تینوں منظور ہووے، تگڑے ماریاں کولوں تو مروا دینا ہے۔ اللہ تعالیٰ منو تے تھانو عمل دی توفیق دے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔